محمد وعلى آل محمد صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا کر غور تو ہاتھ دیاں انگلاں تے کر غور تو ہاتھ دیاں انگلاں تے ہر ایک وچ فرق ضرور ہے انج فرق ہے ساری دنیا وچ کوئی ظالم تے کوئی مغرور کوئی ترسے تن دیاں کپڑیاں نو کوئی ترسے تن دیاں کپڑیاں نو کوئی کھا کھا کے مغرور ہر ایک نے دنیا تو ٹر جانا یہ بات بالکل ضرور ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے بھائیو بزرگو آج دا خطبہ جمعۃ المبارک صلہ رحمی دے عنوان دے ہوتے انشاءاللہ العزیز میں تواڈے سامنے قرآن و حدیث دی روشنی دے اندروں چند ایک معروضات پیش کرن دا ارادہ ہے۔ اللہ تعالیٰ کی دعا ہے اللہ تعالیٰ جو کچھ میں بیان کراں
تسی سماعت فرماؤ۔ اللہ اساں سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ اے موضوع میں تو انو اگے بھی آکھیا ہے کہ میں موقع دی مناسبت نال انشاءاللہ العزیز چاہ رہا ہاں معجزات مصطفیٰ دا ارادہ سی کہ اس جمعے تو انشاءاللہ معجزات مصطفیٰ بیان کرنے شروع کریں گے۔ تقریباً 1 مہینہ پہلے میں حقوق مصطفیٰ شروع کیتے نے، وہ بھی درمیان دے اندروں 3 جمعے پڑھائے نے، وہ بھی رہ گئے نے۔ انشاءاللہ وہ بھی ترتیب نال مکمل کریں گے تو انشاءاللہ معجزات مصطفیٰ بھی ترتیب دے نال انشاءاللہ بیان ہوں گے۔ اے موضوع بیان کرن دا مقصد یہ ہے کہ انسانیت اس وقت ختم ہون دے کنارے تے جا چکی ہے۔ انسانیت بالکل ختم ہوندی نظر آ رہی ہے۔ کیوں؟ فلسطین اور یہودیت اس وقت آپس دے اندر جو حالات نے تہاڈیاں اکھاں دے سامنے نے۔ فلسطین دے اندر اس وقت ماواں بہناں دیاں عزتاں نو تار تار کیتا جا رہا ہے۔ زندہ بچیاں دیاں گردناں دے اتے چھریاں چلائیاں جا رہیاں نے۔ 57 اسلامی ممالک اس وقت خاموشی دی نیند ستے پے نے۔ ساڈا تے حق کے نا قوم نو بیدار کرنا، قوم دے دل دے اتے دستک دینی، یہ ساڈے دے اتے فرض ہے۔ صلہ رحمی جڑا خطبہ گزر چکیا ہے میں پڑھایا ہی اس موضوع تے سی، اج بھی انشاءاللہ العزیز او دے نال بالکل قریب قریب بین بین انشاءاللہ العزیز تواڈے سامنے بیان کیتا جائے گا۔ محترم بھائیو، صلہ رحمی دا پتہ کرنا ہے تے گلاب دے پھل تو پتہ کر لو۔ گلاب دے پھل دی کڈی خوبصورت رنگت ہوندی ہے۔ ہر بندہ گلاب دے پھل نو پکڑنا پسند کردا ہے کہ میرے ہاتھ دے اندر گلاب دا پھل ہوئے۔ تے گلاب دا پھل کس طرح بنیا ہے؟ ساریاں پتیاں نو ملا کے ایک گلاب دا پھل بنیا ہے۔ صرف ایک ڈالی ہوئے انہوں گلاب دا پھل نہیں آکھیا جاندا۔ تسی گلاب دے پھل نو بکھیرو گے تو او دے اندروں کثیر تعداد دے اندروں پتیاں ثابت ہون گیاں۔ ساریاں پتیاں دا مل کے ایک گلاب دا پھل تیار ہویا ہے تے لوگ پھر یہ دی خوشبو لین واسطے تیار ہوئے نے۔ اگر صلہ رحمی دا اندازہ لگانا ہے تے سورج چند دے نال آسمانہ دے نال چمکن والے ستارے اس بات کی گواہی دین گے۔ ایک ستارے دے نال کدی بھی آسمان نہیں چمکتا، جدوں ستارے سارے جمع ہون کے آسمان دے نال چمکن گے تو پھر ہی آسمان مزین ہوئے گا، پھر ہی آسمان نے خوبصورت لگنا ہے۔ ایک تارے دے نال کدی آسمان خوبصورت نہیں لگیا کردا۔ محترم بھائیو، اگر صلہ رحمی دا اندازہ لانا ہے، تسی کسے فروٹ والی دکان تے چلے جایا جے، کوئی انگور گچھے دے نال لٹکتے ہون گے تے کوئی جڑے انگور نے او تھلے پیٹی دے اندر پے ہون گے، تے تسی دون دی قیمت تا پتہ کریا جے جڑے گچھے دے نال لٹک رہے نے انہاں دی قیمت اور ہوئے گی، جڑے تھلے پے نے ٹوکری دے وچ انہاں دی قیمت اور ہوئے گی۔ کیوں؟ او جڑا گچھے دے نال لٹک رہا ہے او بھی انگور ہے، جڑا تھلے پیا ہے او بھی انگور ہے۔
جڑا گچھے دے نال لٹک رہا ہے وہ بھی میٹھا ہے، جڑا تھلے پیا ہے وہ بھی میٹھا ہے، لیکن لوگ پسند انہوں کردے نے، قیمت زیادہ او دی لاندے نے جڑا گچھے دے نال لٹک رہا ہے، جڑا اپنی برادری چھڑ دیندا ہے، اپنی رشتہ داری چھڑ دیندا ہے، اپنے مسلمانوں نو چھڑ دیندا ہے، او دی قیمت ہلکی ہو جاندی ہے۔ جڑا ایک پھول دی مانند ہوندا ہے، جڑے کٹھے ہوندے نے انہاں دی قیمت زیادہ ہوندی اور پوری قوم انہاں تو ہی ڈردی ہے۔ محترم بھائیو، جدوں اسی کٹھے ہوواں گے تے پھر ہی ساڈی قیمت ہونی ہے، پھر ہی لوکاں نے ساڈے کولو ڈرنا ہے، تے پھر ہی ساڈی قیمت دا اندازہ لگنا ہے۔ اسی کلیاں ہو جاواں گے تے اسی طرح جس طرح گندے انگوراں دی قیمت گھٹ جاندی ہے، اسی طرح مسلمان اگر بکھر جان گے تو پھر مسلماناں دی بھی قیمت مک جائے گی، ختم ہو جائے گی۔ یہود و نصارہ انہاں دے اوتے غلبہ اس طرح کرن گے، میرے پیغمبر نے فرمایا قیامت تے نزدیک مسلماناں دے اوتے یہودیاں دا غلبہ اس طرح ہو جائے گا جس طرح بھکھے بندے دسترخوان دے اوتے ٹوٹ کے پہ جاندے نے۔ اج امریکہ بھی اس وقت اسرائیل نو سپورٹ کر رہا ہے، اور ممالک دے اندروں بھی سپورٹ آ رہی ہے اور سرے عام آ رہی ہے۔ ساڑھے دل دے اندر امریکہ دا انہا کو روب اور دبدبہ داخل ہو گیا ہے، اسی سوشل میڈیا تے گالی نہیں کر سکتے۔ کیوں؟ ساڑھی روٹی بند ہو جانی ہے، ساڑھی روٹی بند ہو جانی ہے، اور روٹی میرے اللہ نے دینی ہے۔ روٹی تیرے پیدا ہون تو 50,000 سال میرے مالک نے پہلے لکھی ہے۔ محترم بھائیو، صلہ رحمی دے حوالے دے نال قرآن و حدیث دے اندروں پورا دین دو چیزاں دے ہوتے ہوئے، اونچ اسلام دی بنیاد 5 چیزاں تے وے نا، بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، اے 5 چیزاں دے اوتے اسلام دی بنیاد ہے، لیکن سارا دین۔ میرے ماں جی عائشہ دے کول ایک بندہ آیا، انہیں آکھیا ماں جی عائشہ مینوں نبی پاک دے اخلاق دے متعلق کوئی گل دسی جائے، مینوں نبی دے کردار دے متعلق کوئی گل دسی جائے، تو ماں جی عائشہ نے فرمایا کہ تو قرآن نہیں پڑھدا؟ ماں جی عائشہ کہنے لگیاں کیا تو قرآن دا مطالعہ نہیں کردا؟ فرمایا سارے دا سارا قرآن محمد الرسول اللہ دا اخلاق ہے، قرآن دے 3 پارے محمد الرسول اللہ دا اخلاق ہے، قرآن دے اندر 114 سورتاں محمد الرسول اللہ دی صلہ رحمی بیان کر دیا نے، 558 رکوع صلہ رحمی بیان کر دینے۔ میرے محترم بھائیو، صلہ رحمی دے متعلق جس قوم دے اندروں صلہ رحمی ختم ہو جاندی ہے او قوم بکھر جاندی ہے، جس قوم دے اندر صلہ رحمی دا جنازہ نکل جاندا ہے پھر او قوم کدی بھی حکمران نہیں بن کے زندگی گزار دی، او قوم غلام بن کے زندگی گزار دی ہے۔ اس واسطے سانو بیدار ہونے چاہیے، اللہ اور اللہ دا رسول دا نام لین والے اسی ہاں۔ انسان دا تعلق 2 چیزاں دے بنیاد تے ہوندا ہے۔ کتنی چیزاں دے بنیاد تے؟ 2 چیزاں تے۔ ایک ہوندا ہے انسان خونی رشتہ دار، انسان دیاں خونی رشتہ دار دی بنیاد ہوتے خونی رشتہ، میرا میرے پرا دا خونی رشتہ ہے، میرا میری بہن دا خونی رشتہ ہے، انہوں آندے نے رحم دے رشتے، صلہ رحم رحم دے اندروں ہیں، صلہ رحمی یعنی جڑے رحم دے رشتے نے وہ 2 رشتے ہوندے نے۔ کیڑا کیڑا؟ ایک رحم دا رشتہ ہوندا ہے، رحم آندے نے ماں دے پیٹ دے اندر جڑی جگہ ہے نا جتھے بچے دی پیدائش ہوندی ہے انہوں آندے نے رحم۔ صلہ رحمی یعنی رحم دے اندروں اللہ نے رحم رکھیا ہے، رحم دا رشتہ میرا سکا بھرا ہے، میری سکی بہن ہے، انہوں آندے نے خونی رشتے۔ ایک ہوندے نے باطنی رشتے، بطنی رشتے، جڑے مسلکی طور تے رشتے ہوندے نے۔
میں بھی قرآن نو منن والا ہاں، فلسطین والے بھی قرآن نو منن والے نے، میرا بھی ایک رب ہے، فلسطینیاں دا بھی ایک رب ہے، میرا بھی ایک قرآن ہے، فلسطینیاں دا بھی ایک قرآن ہے، میرے پیر دا نام بھی محمد رسول اللہ ہے، فلسطینیاں دے پیر دا نام بھی محمد رسول اللہ ہے۔ اسی بھی ایک رب نو منن والے، او بھی ایک رب نو منن والے، اسی بھی ایک رب دے سامنے سجدہ کرن والے، او بھی ایک رب دے سامنے سجدہ کرن والے، اسی بھی ایک رب دا کھان والے، او بھی ایک رب دا کھان والے۔ انہوں آندے نے دوسرا رشتہ، اس رشتے دی بنیاد اللہ رب العالمین نے انما المؤمنون اخوہ بنایا ہے سانوں۔ مسلمانہ دی بنیاد اس چیز تے رکھی گئی، انما المؤمنون اخوہ۔ اسی اج برادری بنیاد دے ہوتے، تسی کون ہوندے ہو؟ اسی بٹ ہونے ہاں۔ تسی کون ہوندے ہو؟ اسی جٹ ہونے ہاں۔ تسی کون کی ہوندے ہو؟ تسی فلانا ہونے ہاں۔ اوے میرے محترم بھائیو، اے چیزاں اللہ نے صرف تہاڈی پہچان واسطے رکھیاں نے، ٹھیک ہے؟ اے چیزاں صرف تہاڈی پہچان واسطے نے، اے تے دے اوتے بنیادی طور دے اوتے تہاڈا جڑا رشتہ ہے صرف کلمے دا رشتہ ہے، کوئی پٹھان نہیں، کوئی فلان نہیں۔ انما المؤمنون اخوہ، جنہیں کلمہ پڑھا ہے وہ مسلمان ہیں، وہ آپس کے اندر پرا نے، جڑے رب نو ایک مندے نے وہ آپس کے اندر پرا نے، جڑے رب دا کھاندے نے، جڑے ایک گیت گاندے نے، وہ مسلمان آپس کے اندر پرا نے، تے انہاں نو چاہیے مسلماناں نو آپس کے اندروں ایک جسم دی مانے دے ہونا۔ میں قرآن پاک دے اندروں چند ایک دلائل تواڈے سامنے پیش کرانگا، پوری توجہ دے نال گفتگو نو سماعت فرمایا جے۔ جڑی سورت جڑا تلاوت قرآن پاک دے اندروں میں کیتی ہے، اے سورت نساء ہے۔ سورت نساء دے اندروں میں پہلیاں ایتاں نازل جڑیاں نے تواڈے سامنے تلاوت کیتیاں نے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ دا قرآن ہے۔ اللہ فرماتے نے یا ایھا الناس، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحد، من نفس واحد۔ اے کلمہ پڑھن والے ہو، میں تھانوں اکو ہی جان تو پیدا کیتا ہے، مرد بھی اکو جان تو بنائے نے، عورتاں بھی اکو جان تو بنائیاں نے، مذکر بھی اکو جان تو پیدا کیتے نے، مؤنث بھی اکو جان تو پیدا کیتے نے۔ یا ایھا الناس اتقوا، اے لوگو اللہ دے کولوں ڈر جاؤ، اللہ دا خوف اپنے دلاں دے اندر رکھ لو۔ اللہ اکبر۔ اللہ تے او جڑا ساڈا باپ ہے، اس باپ دا نام حضرت آدم علیہ السلام نے، او جڑی میری ماں میں، ان ماں دا نام اماں جی ہوا ہے رحمت اللہ علیہ۔ اللہ اکبر۔ اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا۔ بس اور ایک مرتوں میں بڑے بڑے مرد بنا دیتے نے، ایک عورتوں میں بڑی روح زمین دیاں عورتوں نو بنا دیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ تی اگے اللہ رب العالمین نے اس آیت دے اندر نا اللہ نے 2 دفعہ واتقوا اللہ دے الفاظ بولے نے، کیوں بولے نے وہ بھی میں دس دینا۔ اللہ اکبر۔ اللہ توجہ کر دے جانا، ذرا غور کر دی جانا۔ ایک شروع تھی اللہ نے آکھیا یا ایھا الناس اتقوا، ڈر جاؤ اپنے رب دے کولوں۔ اللہ اکبر۔ اللہ تی اگے اللہ نے دوسری دفعہ کدوں آکھیا ہے، فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، والارحام او لوگو اس رب دے کولوں ڈر جاؤ جے دے کولوں تسی سوال کر دیو، جے دا نام لے کے تسی ایک دوسرے دے کولوں سوال کر دیو۔ اللہ رب العالمین نے پہلے بھی ڈرن دا حکم دیتا ہے، اللہ نے بعد دے اندر بھی ڈرن دا حکم دیتا ہے۔ آخری الفاظ اللہ نے کی بولے نے، فرمایا والارحام، آپس دے اندر صلہ رحمی کرنی ہے۔ 2 دفعہ اللہ نے ڈرا کے، 2 دفعہ اللہ نے خوف دے کے، 2 دفعہ اللہ نے
دھمکی دے کے 2 دفعہ میرے رب نے ڈران دا آکھ کے اللہ نے آکھیا ہے والارحام آپس اندر صلہ رحمی کرنی ہے. اللہ اکبر اللہ. اج صلہ رحمی ختم ہوندی نظر آ رہی ہے. اج مسلمان آپس اندر ایک دوسرے دے گریوان تو پکڑ دے نظر آندے نے. اللہ اکبر اللہ. اللہ دے قرآن دا دوسرا مقام ہے. اللہ دے قرآن دا دوسرا مقام ہے 13واں پارہ ہے تو سورت رعد ہے. اللہ فرماتے نے والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ. جڑا اللہ دے وعدیاں نو توڑدا ہے, جڑا اللہ دے وعدیاں نو توڑ کے رکھ دیندا ہے, جڑے رب نے وعدے کیتے نے جڑا انہاں تو کنارہ کشی کر جاندا ہے. رب نے آکھیا صلہ رحمی کرنی ہے تے اسی پرا دینا سارا سال ہی نہیں بول دے. عیداں گزر جاندیاں نے تسی اپنے پرا دے دروازے تے نہیں جاندے. عیداں ننگ جاندیاں نے تسی اپنے بہن دے دروازے تے نہیں جے جاندے. اللہ اکبر اللہ. جنازے بھی پڑھی جانے دل بھی سخت بنی جاندے نے. اللہ اکبر اللہ. قبرستان دے اندر جانے قبر ویکھنے قبر کھودنے قبر دے اوتے مٹی پانے قبر دے اوتے مٹی پا کے جنازہ پڑھ کے دعاواں کرنے لیکن دل دیاں سختیاں پھر بھی نہیں ختم ہوندیاں. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا. اللہ نے کیا ہے فرمایا والذین ینقضون, او لوگ جڑے اللہ دے وعدیاں نو توڑ دیندے نے, ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون اللہ دے وعدیاں نو توڑ دیندے نے. اللہ دے وعدیاں نو توڑ کے اللہ دی روح زمین دے اندر فساد کر دینے. اللہ اکبر اللہ. فرمایا وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ اولئک لہم اللعنہ. اور جڑے صلہ رحمی نو توڑ دینے اولئک ہم اللعنہ, انہاں بندیاں دے اوتے اللہ دے دی بھی لعنت ہے, اللہ دے رسول دی بھی لعنت ہے. جڑے اللہ نے رشتے قائم کر دیتے نے کلمے دی بنیاد تے, میرے رب نے جڑے رشتے قائم کیتے نے کلمے دی بنیاد تے, جڑے رشتے میرے رب نے قائم کیتے نے, فرمایا جڑے انہاں نو توڑ دینے اولئک ہم اللعنہ, انہاں لوگاں دے اوتے دنیا دے بھی اللہ دی لعنت ہے, آخرت دے اندر بھی اللہ دی لعنت ہے. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. اس واسطے میرے محترم بھائیو اپنے رشتیاں نو خونی رشتیاں دا بھی دھیان رکھنا ہے. تے اللہ اس بنیاد تے کلمے دی بنیاد تے اللہ رب العالمین نے جڑے رشتے بنائے نے انہاں رشتیاں دا بھی دھیان رکھنا ہے. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. اللہ دے قرآن دا ایک اور مقام میرے سامنے آ گیا ہے. اللہ اکبر اللہ. اللہ دے قرآن دا 24واں پارہ ہے, سورت انعام سورت محمد ہے. اللہ رب العالمین نے اس سورت کے اندر یہودیاں دا ذکر کیتا ہے, انہاں ظالماں دا ذکر کیتا ہے, انہاں لعنتیاں دا ذکر کیتا ہے, انہاں گندیاں دا ذکر کیتا ہے, انہاں بے ایماناں دا ذکر کیتا ہے. اللہ رب العالمین نے کیا ہے, فرمایا اگر میں تانوں دنیا دی بادشاہی دے دیواں, میں تانوں دنیا دی بادشاہی دے دیواں. اللہ فرماندے نے تسی دنیا دی بادشاہی لے کے بھی پھر بھی تسی دنیا دے اندر ظلم کرو گے. اللہ اکبر اللہ. میں اس وقت تانوں گل دس دیاں, اس وقت پوری دنیا دے اوتے سب تو امیر یہودی ہے. پیسہ لے کے کھا کے میرے رب دیاں نعمتاں دا انکار کرن والا اس وقت یہودی ہے. سب تو امیر دنیا دے اوتے کون بندہ سی؟ قارون سی, جہدیاں چابیاں لے کے اٹھان والے اونٹ سن, لیکن ہے رب دا دشمن سی, ہے رب دا دشمن سی قارون. قارون دے خزانے دیا چابیاں اونٹ لے کے جایا کر دے سن. تے رب نے کی آکھیا ہے, میں آنا ساڈے حکمراناں نو انی بھی گل دا نہیں پتا, انہیں واقعات تا نہیں پتا. قارون دیا اونٹ خزانے دیا چابیاں اونٹ لے کے جایا کر دے سن,
تے ایک دن نا بڑے تکبر دے انداز دے اندر جوش دے اندر آ گیا، تکبر انداز دے اندر آ کے نکلیا تے میرے رب نو دی ٹور چنگی نہ لگی، میرے رب نو دی آکڑ چنگی نہ لگی۔ اللہ نے آکھیا ہے زمین پھٹ جا۔ اس طرح دے ظالم نو زمین دے اندر دس دیتا گیا میرے مالک نے۔ قیامتیاں دوارہ تک مفسرین نے لکھیا ہے قیامتیاں دوارہ تک قارون زمین دے اندر دنسدا ہی جائے گا۔ ظالم ہمیشہ ناکام ہوندا ہے ظالم۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ سورت محمد دے اندر اللہ رب العالمین نے یہودیاں دا ذکر کیتا ہے۔ اللہ فرما دے نے اوے یہودیو اگر میں توانو رب میں جڑا رب ہاں میں توانو زمین دے خزانیاں دا مالک بنا دیا، مالک بنان تو بعد وچ اسی اس زمین دے اندر فساد کرو گے، کنا کو فساد کرو گے، تسی بچیاں دیاں گردناں کٹو گے، تے بچیاں دیاں گردناں کٹن تو پہلے تسی اکھاں تو بھی بہرے ہو جاؤ گے، کنا تو بہرے ہو جاؤ گے، نہ تانوں کنا تو سنیا جانا ہے، نہ تسی اکھاں تو ویکھ سکو گے، نہ تواڈے دل دے اندر رحم آئے گی۔ اللہ اکبر اللہ۔ اے 3-4 دن پہلے انہوں نے ایک ہاسپٹل دے اندر حملہ کیتا ہے، جدوں ہاسپٹل دے اندر حملہ کیتا ہے 500 بچے 500 بچے 500 بچے 500 بچیاں دیاں او بوٹیاں اڑ گئیاں ہیں۔ اللہ اکبر اللہ۔ او کائنات لوگو ہجے بھی مسلمان خاموشی دی نیند ستا پیا ہے، ہجے بھی کلمہ گو مسلمان خاموشی دی نیند ستا پیا ہے۔ اللہ اکبر اللہ۔ اللہ نے اس جگہ تے بھی آ گیا ہے اولائک هم اللعنہ، اس طرح دیا بندیاں دے ہوتے اللہ دی لعنت، اس طرح بندیاں دے ہوتے اللہ دی لعنت۔ اللہ اکبر اللہ۔ پھر میرے پیغمبر دی حدیث بھی آ گئی، میرے پیغمبر نے کی فرمایا ہے ظالم نو جدوں تسی ویکھو تو انہوں ہاتھ نہ روکن دی طاقت ہے، انہوں ہاتھ نہ روکو، اگر ہاتھ نہ نہیں روک سکتے انہوں زبان دی وجہ تو روکو، اگر زبان دی وجہ تو نہیں روک سکتے تو پھر انہوں دلوں برا جاڑو ہیں۔ اگر ہاتھ دی طاقت ہے تو میرے رب نے سب تو پہلے ہاتھ دا کیا ہے، تیرے کو طاقت ہی موقع ہی ہے، وہ طاقت نہیں تیرے کو تو پھر کم از کم بول کے تو کہہ دے، پھر سوشل میڈیا دے ہوتے بول کے ذکر کر، ظلم نو ظلم کہہ۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ اللہ اکبر اللہ۔ میرے محترم بھائیوں حدیث دے اندر 3 الفاظ آئے نے، ہن آؤ میرے نبی دی حدیثاں کھولیے تو میرے پیغمبر نے صلہ رحمی دے متعلق کیا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر نے فرمایا من کان یؤمن باللہ، من کان یؤمن باللہ والیوم الآخر۔ صحیح البخاری دی روایت ہے، میرے پیغمبر نے فرمایا ہے جیڑا قیامت دے اوتے ایمان رکھدا ہے، جیڑا آخرت دے اوتے ایمان رکھدا ہے فَلْيُسْلِمْ رَحِمَهُ۔ میرے پیغمبر نے فرمایا جیڑا قیامت نو بھی مندا ہے، آخرت نو بھی مندا ہے، قبر نو بھی مندا ہے، انہوں چاہیدا ہے صلہ رحمی کرے، انہوں چاہیے کہ صلہ رحمی کرے۔ اگر کلمہ پڑھے آئے تو پھر صلہ رحمی کر کے گزارے۔ اگر قیامت دے ہوتی یقین ہے ایک وقت آئے گا تو میرے رب دے سامنے پیش ہونا پینا ہے، اگر انہاں بچیاں نے کہہ دیتا اللہ پورے مسلمان سانو ویکھیا جاندا سی، اے جڑے مسلمان سن ساڈے اوتے حملہ کیتا جاندا سی، انہاں مسلماناں نے زبان دے نال بھی نہیں روکیا تے اسی اس وقت اپنے مالک نو کیڑا جواب دیاں گے۔ اللہ اکبر اللہ۔ دوسری حدیث سن لو میرے پیغمبر نے کی فرمایا ہے، میرے پیغمبر نے فرمایا لا يدخل الجنہ، لا يدخل الجنہ، لا يدخل الجنہ۔ او بندہ جنت دے وچ داخل ہو ہی نہیں سکتا، او بندہ جنت دے دروازے دے اندر داخل ہی نہیں ہو سکتا۔ اللہ دے نبی جی کیڑا بندہ جنت دے اندر داخل ہی نہیں ہو سکتا؟ میرے پیغمبر نے فرمایا ہے لا يدخل الجنہ قاطعن، جڑا بندہ صلہ رحمی نو توڑ دیندا ہے او بندہ جنتی خوشبو بھی نہیں پا سکتا۔ جڑا بندہ صلہ رحمی نہیں کردا
کلمے دے رشتے نو تروڑ دیندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا جنت کی جنتی خوشبو بھی نہیں پا سکتا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ لا يدخل الجنہ قاطع صحیح البخاری، میرے پیغمبر دی تیسری حدیث سن لو۔ میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ میرے پیغمبر نے فرمایا ہے میں اللہ ہاں تو میرا نام رحمان بھی ہے۔ سنیا جی ذری گل کڈی پیاری گل ہے۔ میں اللہ نے کیا ہے؟ عبد الرحمن بن عوف حدیث سے راوی نے فرمایا میرا نام اللہ ہے تو میں تہاڈا مشکل کشاں ہاں، میں ہی تہاڈا حاجت رواں ہاں، میں ہی تہاڈا بگڑیاں بنان والا ہاں، میں ہی نفع نقصان دا مالک ہاں، میں ہی عزت دین والا ہاں تے ذلت دین والا ہاں۔ میرا نام اللہ ہے تے میرا نام رحمان ہے۔ رحم رحمان دے اندروں نکلی آئے، صلہ رحمی رحمان دے اندروں رحم نکلی آئے۔ اللہ فرما دے نے جڑا میرے کہنے تے بھی صلہ رحمی نہیں کردا، میں انہوں دنیا دے ہوتے بھی نہیں جوڑ دا، میں وہ دے ہوتے دنیا دے ہوتے بھی رحم نہیں کردا۔ جڑا دنیا دے ہوتے صلہ رحمی نہیں کردا، اللہ فرما دے نے وہ دنیا دے ہوتے بھی بکھر بکھر کے رہندا ہے، آخرت دے اندر میں انہوں پہنچی بکھیر دینا ہے۔ اللہ اکبر، اللہ ایک اللہ دے نام دے ہوتے میں تو انو آکھیا ایک ہو جاؤ، ایک ہو جاؤ، ایک ہو جاؤ، ایک ہو جاؤ، ایک ہو جاؤ۔ اسی آج کڑے مسئلے لے کے بہ گیا، اسی آج نکیا نکیا مسئلے تو آپس دے اندر اختلاف کرنے ہیں۔ اللہ اکبر، اللہ میں تو انو جمعے دے اندر کنی دفعہ گل آکھیے، اے جڑا اتلے ہائی لیول دا کلمہ ہے نا، ساڈا کلمہ اے دی بنیاد ہوتی ہے اسی آپس دے اندر پرا پراواں ہونے دے اسی آنے آمین اونچی آواز نہ رکھو، کوئی آندے آمین اونچی آواز نہ نہیں کہنے چاہیے، اسی آنے رفیدین کر کے نماز پڑھو، تسی اندر رفیدین تو بغیر بھی نماز ہو جاندی ہے۔ اے ہولے مسئلے نے، ہولے مسئلے جڑا ساڈا مسئلہ انہاں مسئلے نو بنیاد نہیں بنانا کدی بھی، انہاں مسئلے نو بنیاد نہیں بنانا کدی بھی، انہاں مسئلے نو لے کے کس کسے دے ہوتے کفر دا فتویٰ نہیں لانا۔ انہاں مسئلے دی اندر انشاءاللہ میں تو تفسیر سمجھاواں گا، لیکن جڑا آپس دے اندر ساڈا تعلق ہے ایک کلمے دی بنیاد دا تعلق ہے، ایک محمد رسول اللہ دا تعلق ہے، ساڈا کلمہ ایک ہے، ساڈا قرآن ایک ہے، ساڈا مکہ ایک ہے، ساڈا مدینہ ایک ہے، ساڈا کلمے دی بنیاد دے ہوتے فیصلہ کرنا ہے۔ تے آج اسی نکیاں مسئلے نو نہیں سوچنا، آج اسی اتلے مسئلے نو سوچنا ہے، آج اتلے مسئلے دے ہوتے جا کے، آج بنیادی مسئلے دے ہوتے جا کے فلسطین دی مدد کرنی ہے، کیونکہ وہ بھی کلمہ گو نے، اسی بھی کلمہ گو ہاں۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ میرے اللہ نے کیا کیا میں اللہ ماں تو میرا دوسرا نام رحمان ہے، تو رحمان رحم دے اندروں نکلے آئے جڑا اج بھی صلہ رحمی نہیں کردا، اللہ فرما دے میں انہوں دنیا دے بھی ہوتے توڑ دینا واتے آخرت دے اندر بھی توڑاں گا۔ اللہ اکبر، اللہ عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے، عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے۔ اللہ دا نام سونا، اللہ دا نام سونا، ہر مرض دی دوا ہے، اللہ دا نام سونا ہر مرض دی دوا ہے۔ ذکر خدا دا کر کے دل اپنا شاد کر لیں، ذکر خدا دا کر کے دل اپنا شاد کر لیں، مشکل بنے تے کوئی رب نو یاد کر لیں، مشکل بنے تے کوئی رب نو یاد کر لیں، اللہ دا نام لے آ ٹل جاندی ہر بلائے، عرشاں والا خدا دکھیاں دا آسرا ہے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دیاں 3 حدیثاں ہو گیاں، چوتھی حدیث سن لے آجے۔ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثلاثۃ من کن فیہ
تین بندے اللہ فرماندے نے تیناں بندیاں دا حساب و کتاب بڑا ہی آسان ہوئے گا. تین بندے ایسے نے جنہاں دا حساب کتاب بڑا آسان ہوئے گا. اے نہیں دعا کرنی اللہ تعالیٰ ساڈا حساب و کتاب آسان کر دے، اے دعا نہ کدی. اے دعا بعد چ کرنی ہے. پہلی دعا پتہ کی کرنی ہے؟ پہلی دعا یہ کرنی ہے اللہ ساڈا حساب و کتاب لئی نا، سانو بغیر حساب و کتاب جنت دا داخلہ دے دیں. اے دعا ودیا دعا کرنی، ودیا دعا، ودیا فروٹ کھاندے تو ودیا دعا بھی کرنی ہے اللہ سانو بغیر حساب و کتاب جنت دا داخلہ دیں. تو نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ تین کام کردا ہے نا اگر او دا حساب و کتاب شروع بھی ہو گیا تو او دا حساب و کتاب آسان ہوئے گا. کی کڑے تین بندے نے سنو ذرا دھیان نال. میرے پیغمبر نے فرمایا سلاست من کن فی حاسبہ اللہ، اللہ دا حساب و کتاب آسان کر دے گا. حساب یسیرا، اللہ دا حساب و کتاب آسان کر دے گا. پہلا بندہ صحابہ فرماندے نے سونیا ذری جلدی جلدی دسو کیڑا کیڑا بندہ ہے کیڑا کیڑا حساب و کتاب آسان ہوئے گا. میرے پیغمبر نے فرمایا توتی من حرم کا، جڑا تانوں نہیں دیندا تسی اونوں دیا کرو. جڑا تانوں دیندا حرام سمجھا یار میں انہوں نہیں دینا انہوں نہیں دیندا، اوے تسی اونوں دیا کرو جڑا تواڈے تو جان چھڈاندا ہے. صلہ رحمی اے دا نام نہیں، جڑا تواڈے تے صلہ رحمی کرے تے تسی او دے تو صلہ رحمی کرو. صلہ رحمی اے دا نام ہے جڑا تانوں گال دے وے اونوں سینے نہ لایا کر یار بھراوا کوئی گل نہیں تو گال دے دتی ہے. اس چیز دا نام نیکی نہیں، جڑا تواڈے نال نیکی کرے او دے نال نیکی کرو. نیکی دا مزہ تے تاویں جڑا گال کڈے او دے نال پیار نہ بولیا جائے. اللہ اکبر. اللہ میرے پیغمبر نو مکے والے نے کی نہیں آکھیا مجنون میرے پیغمبر نو آکھیا ہے، دیوانہ میرے پیغمبر نو آکھیا ہے. میرے پیغمبر دیاں بیٹی دیاں بیٹیاں دیاں طلاقاں میرے نبی دیاں ہتھاں دے اندر نے. مکے دے چوک دے اندر میرے پیغمبر کھڑے نے تے میرے پیغمبر نے اپنی بیٹیاں دیاں طلاقاں اپنے ہاتھ دے اندر پکڑیاں نے. فرمایا اے مکے دے لوگو میں کلمے دی بنیاد تے تے اپنی بیٹیاں دیاں طلاقاں اپنے ہاتھ دے اندر پھڑ لیاں نے. ایک کلمے دی بنیاد میں صرف ایک کیا کہ قولوا لا الہ قولوا لا الہ. اللہ اکبر. اللہ جدوں میرے نبی نے توحید دی دعوت دیتی ہے تے چاچا بولا اٹھ کے کھڑا ہو گیا ہے. فرمایا محمد صلی اللہ علیہ وسلم. ابو لہب نے کیا اوے سونیا میں میرے اپنے چاچے نو کیا اوے میرے بھتیجیا تو سانو اس واسطے تے بلایا ہے. تے میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ میرے پیغمبر فرماندے نے او مکے دے لوگو مینوں آج دن تک جھوٹ میرے اندر پایا ہے. فرمایا صادقاً او کاذبا، سونیا جدوں بھی پایا ہے تانوں سچا پایا ہے کاذبا جھوٹا نہیں پایا. تے پھر میرے پیغمبر کی فرماندے نے فرمایا اگر میں نے جھوٹا نہیں پایا تو پھر کلمہ پڑھو پھر مسلمان بن جاؤ. اللہ اکبر. اللہ مسلمان بن جاؤ. اللہ اکبر. اللہ اس واسطے میرے پیغمبر نے فرمایا ہے تین بندے جنت دے اندر جان گے تین بندے کلمے دی بنیاد دی ہوتے انہوں نے کیڑا کیڑا کام ہے. فرمایا انہوں دیو جڑا تانوں نہیں دیندا. صلہ رحمی اس چیز دا نام ہے. او دے تے اپنا خرچ کرو جڑا تواڈے تے خرچ کرن تو روکدا ہے. میرے پیغمبر نے کی فرمایا ہے وَتَعْفُوا عَمَّنْ ظَلَمَكَ، انہوں معاف کر دیو جڑا تواڈے تے ظلم کردا ہے. اے بھی صفت محمد رسول اللہ دے اندر ہے. اے بھی صفت میرے پیغمبر دے اندر پائی جاندی ہے. میرے نبی دے صحابہ نو شہید کیتا گیا فتح مکہ دے موقع دے ہوتے نا. میرے نبی دے صحابہ کہن لگے آج بدلہ لین دا دن ہے. میرے پیغمبر نے فرمایا نہیں آج معاف کرن دا دن ہے. میں قربان جاواں اپنے نبی دے اخلاق تو.
میں اپنے نبی دی صلہ رحمی تو قربان جاواں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا دے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ میرے پیغمبر نے کی فرمایا ہے وَتَعْفُوا عَمَّنْ ظَلَمَكَ، انہاں نو معاف کر دیو جڑے تواڈے تے ظلم کردے نے۔ پہلا بندہ میں تواڈے کولوں پوچھنا ہے اونوں دیو جڑا تانوں نہیں دیندا، اونوں معاف کرو جڑا تواڈے تے ظلم کردا۔ دو بندے ہو گئے تے میرے پیغمبر نے تیسرا بندہ کی طرح دسیا جڑا میرے موضوع دے مطابق ہے۔ میرے پیغمبر نے فرمایا ہے جڑا تواڈے نالوں رشتہ داری توڑدا ہے تسی او دے نال رشتہ داری قائم کر کے رکھو، جڑا توڑ کے رکھدا ہے تسی او دے نال بنا کے رکھو۔ میرے نبی دا یار کھڑا ہو گیا، سونیا میرے رشتہ دار، میں اپنے رشتہ داراں نال محبت کرنا، میرے رشتہ دار میرے تو دور نستے نے، تے میرے پیغمبر نے فرمایا تیرے دل دے اندر انہاں دی محبت ہے، اللہ تعالی تینوں جنت دا داخلہ عطا کرے گا۔ تو صلہ رحمی قائم رکھنی ہے، تو قطع رحمی نہیں کرنی، اللہ تینوں ضرور دا بدلہ عطا کرے گا۔ تین چیزاں بیان کیتیاں نے۔ فرمایا اگر جڑے بندے دا عذاب شروع ہی ہو گیا نا، جڑے بندے دے اندر تین صفتاں پائیاں جاندیاں نے، جڑا انہوں دیندا ہے، جڑا او دے تے ظلم کردا ہے، جڑا بندہ ظلم کردا ہے انہوں معاف کر دیندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا جڑا صلہ رحمی کردا ہے، جو اس بندے دے ہوتے جڑا او دے نال قطع رحمی کردا ہے، انہاں تناں بندیاں نو اگر میرا مالک انہاں تناں بندیاں دے کولوں سوال اپنا حساب لے گا تو حساب آسانی دے نال ہوئے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ میرے پیغمبر دی چوتھی حدیث آ گئی، بلکہ پنجویں حدیث آ گئی۔ میرے پیغمبر نے کی فرمایا ہے اگر چاہندے ہو تواڈی معیشت تنگ نہ ہوئے، اگر چاہندے ہو تواڈی معیشت آسان بن جائے، اگر چاہندے ہو تواڈے رزق دے اندر برکت ہو جائے، اگر چاہندے ہو تواڈی عمر لمبی ہو جائے، اگر چاہندے ہو تسی مرن لگیاں تانوں کلمہ نصیب ہو جائے، بڑی پیار والی حدیث ہے۔ انہوں آندے نے سیخین والی حدیث، سیخین انہوں آندے نے جڑی مسلم دے اندر بھی موجود ہے، جڑی بخاری دے اندر بھی موجود ہے، اس حدیث نو سیخین آندے نے۔ اللہ اکبر، اللہ صحیح البخاری نے بھی حدیث نو بیان کیتا ہے، امام مسلم نے اس حدیث نو بیان کیتا ہے۔ کی فرمایا میرے پیغمبر نے فرمایا ہے، میرے پیغمبر نے کی فرمایا ہے، میرے پیغمبر فرماندے نے آئین یحبا، جڑا بندہ اس چیز نو پسند کردا ہے، آئین یبسطا، جڑا بندہ اس چیز نو پسند کردا ہے، اللہ میرے رزق دے اندر اضافہ کر دے وے، اللہ میری معیشت نو کھول دے وے، اللہ میری معیشت نو تنگ نہ کرے، تے اللہ میری معیشت نو بالکل فراواں کر دے وے۔ تے میرے پیغمبر نے کی فرمایا انہوں چاہیے صلہ رحمی کرے۔ اللہ اکبر، اللہ ہن اسی قوم ساڈی غربت دے اندر مر رہی ہے، اللہ دی قسم ہے اس دی بنیاد اس جڑی غربت ہے دی کو بھی بنیاد ہے وے، ہر بندہ ساڑے اندر قطع رحمی کردا ہے، ملکی سطح دی گل میں نہیں کردا، لیکن ان کر دے اندر اختلاف ہے، وڈا پرا چھوٹے نہ نہیں بولدا، چھوٹا پرا دے تو چھوٹے نہ نہیں بولدا، بہنا نہ پرا نہیں بول دے، کر دا مسئلہ ہے۔ تو میرے پیغمبر نے فرمایا ہے جڑا بندہ چاہتا ہے او دے رزق دے اندر برکت ہو جائے، او صلہ رحمی کرے۔ صلہ رحمی کرنا تیرا کام ہے، تیرے رزق دے اندر برکت کرنا ہے عرش والے رب دا کام ہے۔ فرمایا جڑا چاہتا ہے میری معیشت دے اندر فراوانی ہو جائے، انہوں چاہیے کہ وہ صلہ رحمی کرے، پہلی گل ہے۔ تو دوسری گل میرے پیغمبر نے فرمایا ہے، میرے پیغمبر نے کی فرمایا ہے، میرے پیغمبر نے فرمایا ہے جڑا بندہ چاہتا ہے او دی زندگی دراز ہو جائے، زندگی لمبی ہو جائے، او دی زندگی دے اندر اللہ برکت کرے، تے انہوں چاہیے او بھی صلہ رحمی کرے، او بھی صلہ رحمی کرے۔ اللہ اکبر، اللہ زندگی تو نہیں جنی اللہ نے دے دیتی ہے، زندگی تو نہیں جڑی اللہ پاک نے دے دیتی ہے، وہ لمبی زندگی ہون تو مراد مفسرین نے کی لکھیا ہے، مفسرین لکھ دینے او دی زندگی دے اندر اللہ پاک انہوں سکون عطا کر دے گا،
وہ دی زندگی سکون دے اندر گزرے گی۔ اللہ اکبر اللہ، نہ انہوں مال دی ٹینشن، نہ انہوں کسی اور چیز دی ٹینشن، نہ انہوں کاروبار دی ٹینشن۔ اللہ پاک زندگی سکون دی دے گا، زندگی سکون دی دے گا۔ اللہ اکبر اللہ، ان ٹینشن ہی ٹینشن ہی بنیاں نے۔ تے تیسری گل سنن ابن ماجہ دے اندر ہے، دو گلاں ایک حدیث دے اندر ہے، آ جڑی گل ہے امام ابن احمد نے اپنی سنن دے اندر بیان کیتی ہے۔ فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ رب العالمین انہوں دنیا تو جان لگیا کلمہ بھی نصیب کر دیں گے۔ اللہ اکبر اللہ، اگر چاہنا ہے تینوں کلمہ نصیب ہو جائے تو پھر صلہ رحمی نوں دادم زمن دے اندر پکڑ کے رکھیا کر، پھر لوگاں دے نال صلہ رحمی کریا کر۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ اے 5 حدیثاں میں تواڈے سامنے بیان کیتیاں نے۔ آؤ میرے پیغمبر دی صلہ رحمی ویکھو۔ میرے پیغمبر نے صلہ رحمی میرے نبی دے آن تو بعد صلہ رحمی دا نام و نشان ہی کوئی نہیں سی۔ زندہ بچیاں نو قتل کیتا جاندا سی، بھی ای ذنب قتلت۔ اللہ اکبر اللہ، میرے رب نے کیا ہے۔ اللہ فرماتے نے سونیا تے تواڈے آن تو پہلے لوگ جہالت دی زندگی گزار دے پے سن۔ اللہ اکبر اللہ، چھوٹیاں گلاں تو لڑائیاں ہو جاندیاں تے او جڑیاں گلاں سن جنہاں گلاں دی وجہ تو لڑائیاں ہوندیاں، او لڑائیاں 50 سال گزر جاندے، او لڑائیاں نہ مکدیاں۔ اللہ اکبر اللہ، تے میرے پیغمبر جدوں دنیا تے آئے نے، آ جڑیاں بیٹیاں ساڈے دل دا پھول بن گیاں نے۔ اللہ اکبر اللہ، میرے نبی دی آن دی وجہ تو اللہ تعالیٰ نے عورت نو عزت دے دیتی ہے۔ تے میرے پیغمبر نے کیا ہے، میرے پیغمبر نے فرمایا کائنات کے لوگو جیڑا بندہ صلہ رحمی کردا ہے، میرے پیغمبر نے صلہ رحمی کی ہے۔ ایک دن اوس اور جڑے خزرج سن، مکے دے اندر 2 قبیلے رہندے سن، دوویں لڑ پے تے تلواراں نکل آئیاں نے۔ اوس نے بھی تلواراں کڈ لیاں نے تے خزرج نے بھی تلواراں کڈ لیاں نے۔ ایک بندہ پجدا میرے نبی دے خیمے دے اندر پہنچ گیا ہے۔ سونیا لوگ لڑ کے مر چلنے، نہ دوواں قبیلیاں نے تلواراں کڈ لیاں نے۔ اوس تلواراں کڈ کے مقابلے دے اندر آ گئے، خزرج تلواراں کڈ کے مقابلے دے اندر آ گئے۔ تے میرے پیغمبر میدان دے اندر آ کے کھڑے ہو گئے نے تے میرے پیغمبر نے سبق پڑھا دیتا ہے قوم نو۔ اج اگ لان والے چلے گئے نے، لیکن مسلمان قوم دنیا فلسطین دے اندر مر رہی ہے۔ اللہ اکبر اللہ، اگ لا کے جان والا چلا گیا ہے، اگ لا کے جان والا چلا گیا ہے، لیکن کڑا نوجوان ہے جڑا اٹھ کے سگ نو بجھا دے گا۔ اگ لگ گئی ہے، میرے پیغمبر درمیان دے اندر آ کے کھڑے نے، ادھر اوس کھڑا ہے ادھر خزرج کھڑا ہے۔ تو میرے پیغمبر فرماندے نے کیوں لڑنا شروع کیتا ہے؟ میرے پیغمبر نے تبلیغ کی ہے، اوس دیاں تلواراں بھی تھلے ہو گیاں نے تے خزرج دیاں تلواراں بھی تھلے ہو گیاں نے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے صلہ رحمی دا سبق پڑھا دیتا ہے۔ صلہ رحمی نو میرے پیغمبر اتنا پسند کر دینے، میرے پیغمبر نے فرضی نماز کدی بھی نہیں لیٹ کیتی۔ میرے پیغمبر نے فرضی نماز کدی لیٹ نہیں کیتی۔ صحیح البخاری دے اندر ہوندا ہے ایک دن میرے پیغمبر دی نماز لیٹ ہوئی ہے۔ صحیح البخاری دے اندر لکھیا ہے عمر بن عوف نا ایک قبیلہ ہے، انہاں دی آپس دے اندر لڑائی ہو گئی تے میرے پیغمبر صلہ رحمی کرانے واسطے، انہاں دی صلح کرانے واسطے میرے پیغمبر چلے گئے۔ فرضی نماز لیٹ ہوندی جا رہی ہے، تقریباً ظہر دی نماز سی۔ میرے پیغمبر گئے نے جا کے صلح کران واسطے، میرے نبی بہ گئے نے۔ ہن سانو نا اگ لان واسطے بتھیرے ہوندے نے، جدوں صلح ہون دے قریب ہوندی ہے نا، ایک بندہ تیسرا آندا ہے او یار او تو فلانا انج کہندا ہے، فلانا انج کہندا ہے، فلانا انج کہندا ہے۔ جدوں تک اپنے کناں نال گل نہ سنو تے بدگمانی دے اندر نہ آیا کرو۔ کسے دی گل سن کے کسے پیچھے لڑائی نہیں لینے چاہیے۔ مسلمانوں کلمہ گو بندے دی نشانی ہے، وہ کسے دیاں گلاں دے پیچھے لگ کے لڑائی نہیں جے کردا۔ جدوں تک ہن ساڈی گل ہی ہے وہ فلانا تینوں این جاندا سی، فلانا تینوں این جاندا سی، فلانا تینوں این جاندا سی، کسے پیچھے ماواں بھیناں دی بڑی بھیڑی جی عادت ہوندی ہے۔ میری او ماؤں بھینوں جدوں تک اپنی کناں دے نال گل نہ سنو، اگر گل سن بھی لے لو میں تواڈے سامنے حدیث بیان کر دتی ہے،
نبی پاک نے فرمایا وَتَعْفُ عَمَّنْ ظَلَمَ کا جڑا تیرے تے ظلم کر دے انہوں معاف کر دے، انہوں گالی نہ دے. صلہ رحمی اس چیز دا نام نہیں جڑا تیرے تے ظلم کر دے وہ تے ظلم کیتا جائے. میرے پیغمبر نے فرمایا صلہ رحمی اے وے جڑا تیرے تے ظلم کر دے انہوں معاف کیتا جائے. ایندہ کام کریا کرو. میرے پیغمبر نے کی فرمایا؟ اوس اور خزرج کھڑے نے تے لڑن واسطے تلواراں تیار نے. میرے پیغمبر نے فرمایا کی گل ہے؟ تے میرے پیغمبر نو دسیا گیا. میرے پیغمبر نے فرمایا ہے میں تواڈے اندر آ گیا وا ایک رب ہون دا اعلان کرنا وا. میرا رب ایک ہے تو تواڈا بھی رب ایک ہے. تلواراں تھلے سٹ دیو تے تواڈے اندر کیڑی کمی آ گئی ہے؟ تانوں کسے نے لڑانا کیتا ہے؟ اج تو بعد یہ کام نہیں کرنا، اج تو بعد یہ کام نہیں کرنا. پھر انہاں دی نسل اگے چلی ہے. پھر مکے دے اندروں میرے نبی دے یار ہجرت کر کے مدینے دے اندر گئے نے. جدوں ہجرت کر کے مدینے دے اندر گئے نے تے میرے نبی دے جڑے یار مکے دے اندروں ہجرت کر کے مدینے دے اندر گئے نے انہاں کول کنا کو مال سی. ایک پہنن واسطے سوٹ سی، ایک پیراں دے نال جُتی سی، تے کھان پین واسطے کوئی بھی چیز نہیں سی. تے میرے نبی نے مہاجرین نو بھی سامنے کھڑا کیتا، انصار نو بھی سامنے کھڑا کیتا. تے مہاجرین دے متعلق انصار نو وصیت کیتی ہے. فرمایا میرے انصاریو صحابیو اے جڑے نے اے اللہ دا نام بچا کے ہجرت کر کے مدینے دے اندر آئے نے. حضرت سعد اٹھ کے کھڑے ہوئے نے. عبد الرحمن بن عوف دی باں میرے پیغمبر نے اینج کر کہ حضرت سعد دے ہاتھ دے اندر دیتی ہے. تے جدوں سعد نے باں پکڑی ہے تے سعد باں پکڑ کے کی آندے نے فرمایا سونیا میرا کتنے باغ نے؟ میرے بڑے باغ نے تے ایک باغ میں عبد الرحمن بن عوف دے نام کرانا چاہنا وا. انہاں کو پیار پہ گیا میرے نبی نے، انہاں کو پیار انہاں دے دل دے اندر پایا. حتیٰ کہ جڑی سب تو عزیز عزت ہوندی ہے بیوی دی عزت ہوندی ہے. حضرت سعد بن ربی نے آکھیا سونیا میریاں دو بیویاں نے میں ایک بیوی نو طلاق دینا. حضرت عبد الرحمن بن عوف نو آکھو انہاں نہ نکاح کرے. میرے پیغمبر دی صلہ رحمی دا سبق تا انہاں کو کم چلیا. صحابہ انصاری تو مہاجرین آپس دے اندر پرا بن گئے نے. اج ساڈا کلمہ بھی ایک ہے، ساڈا قرآن بھی ایک ہے، ساڈا مکہ تے مدینہ بھی ایک ہے، ساڈے کول طاقت بھی ایک ہے. اسی بس اتنی کو گل نہیں کر رہے. یار انہاں دے اوتے ظلم نہ کرو. فلسطین او زمین ہے جے دے اوتے میرے پیغمبر دے سارے انبیاء آیا کردے سن. میرے رب دے سارے انبیاء فلسطین دی زمین دے اوتے آئے نے اور فلسطین دے اندر میرے پیغمبر دے جتنے بھی انبیاء نے انہاں دی قبراں بھی موجود نے. میرے محترم بھائیو اس واسطے اے جڑا سبق ہے صلہ رحمی دا سبق ہے. صلہ رحمی دا سبق پڑھایا کرو، آپس دے اندر صلہ رحمی کریا کرو، اپنے پراواں نال صلہ رحمی کریا کرو. آ جڑے چھوٹے چھوٹے مسائل نے انہاں نو بنیاد بنا کے ایک دوسرے دے گریبان تے نہ پہنچیا کرو، ایک دوسرے دا گریبان نہ پکڑیا کرو، ایک دوسرے دے گریبان تے ہاتھ نہ ڈالیا کرو. جدوں بھی اس طرح دا اختلاف پہ جائے نا مسجد دے امام دے کول جایا کرو، اپنے نکاح مسجد دے اندر آگ لے کے آگے پڑھایا کرو. ایک جگہ دے ہوتے کٹھے رہو. نکے نکے مسئلے تو سٹائیاں ساڑیاں لڑائیاں انہوں نے سانو بس آجڑا عقیدے دی بنیاد ہوتے، مسئلے دی بنیاد ہوتے، مسالک دی بنیاد ہوتے، چوسی وابی چوسی سنی چوسی دیوبندی اسی یہ مسئلے لئی پھرنے آپس اندر بھٹکی جانے ہاں. جڑا ساڈا بنیادی مسئلہ ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اس چیز نو بنیاد بنا کے لڑائی اے دے ہوتے کرنے چاہیے. مرنا کلمے دی بنیاد تے، جینا کلمے دی بنیاد تے، سجدہ رب دے سامنے ہونے چاہیے. یہی چیز ہے جیدہ دنیا دے ہوتے بھی کامیابی ملتی ہے، آخرت دے اندر بھی کامیابی ملتی ہے. اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین آمین یا رب العالمین.